کرن دا ذریعہ بنا دے جنت اندر بلندیاں عطا کرن دا ذریعہ بنا دے ایک دوجے نو وخا کے فخر تے تکبر تے حسن دیاں ساریاں کیفیتاں رب اتھے عطا کر دے گا جنہاں نے میرے محبوب کریم علیہ السلام دیاں حدیثاں نو پڑھیا حدیثاں نو پڑھایا حدیثاں نو سنایا اور پھر انہاں حدیثاں تے عمل کیتا اور پھر عقیدہ رکھیا محبت عقیدت دا بن لیندا سیرا محبت عقیدت دا بن لیندا سیرا جیڑا تک لیندا محمد دا چہرہ صلی اللہ علیہ محمد محمد نیارا محمد ساری جنج دلوں کو لاڑا محمد تے لکھ دے لئے بزرگ معاملہ فہمی تے خوش اسلوبی کیڑی کیڑی دساں شاہ خوبان دی خوبی اکھاں نگ متھا نقش کلا کلا اللہ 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 کسر کوئی بھی نہیں رہ گئی جے واللہ ماشاء اللہ اللہ ماشاء اللہ کسر کسے نہیں تھی بلا ادھر تے آواز ہوں دیئے یا ایوہ النبیو انہا ارسلناگا شاہداً و مبشراً و نذیرا تو بابا مارے نی جاگنو لوڑ اے ہو جا بشیر نذیر دی چوک وسندی ڈٹھی جگان دے پیر دی اللہ کروڑا عرباں پدماں خزماں سنکھا تو بھی دیا دا محبوب کریم علیہ السلام اتے درودہ سلامہ دیاں بادشاہ نازل فرماندہ رہے اہل حدیثو اہل سنتو مسلمانو آج جو بندہ اللہ دا ولی ہے کعبے دے رب دی قسم اللہ دا ولی ہے تسی بھی ہو ولی ہو وہ ولیانو ودر دے لگا ہوں دا تسی ولی ودر ہو اے نہیں تسی ولی ہو جیڑا بندہ پانچ ویلے نماز پڑھ دے نا جیڑا بندہ قرآن پاک دی تلاوت کر دے میرے سونے تے درودہ تے سلامہ دیا بارشاں کر دے منو کعبے تے رب دی قسمیں ہو اللہ دا ولی ہے کوئی سپیشل ہتھیار نہیں ولی نو لگ دا کوئی چونج نہیں ہو دی لمکی ہوں دی کوئی بول نہیں ہو دا ڈگا ہوں دا کوئی نک نہیں ہو دا ودا ہوں دا کوئی کان نہیں ہو دا پاڑیا ہوں دا کوئی بودیاں نہیں ہونے کتے ٹگے دے پوچھلا کو لمکائیاں ہوں دیاں صرف توحید رب دی مننے اقرار کرے اللہ الذی جعل لکم الارض قرارا وَالسَّمَاءَ بِنَاءً وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین سبحان اللہ تو یہ ہے ترجمہ ساڈا ایمان کر دو دعا چلیے ساڈا ایمان تو ہی ہوئی داتا جہان دا
نکیا تے وڈیا نو تو روزی پچامدا چھڑ کے جو تینو کسے غیر وال جامدا تے تو انو معاف کرنا نہیں پنجی پنجی بچے کڈن ککڑیاں پہاریاں یہ باب سمسام نے لکھی آنکھو اللہ کروڑا رحمت نازل فرمائے اللہ ادھری قبر ٹھنڈی کر دے پنجی اپالو دے ادھرا اپنے آگندر دنیا دے کسے بھی مشرک کے اے اپنا لے ادھرا پا دیا جے قیامت آ جا کے کوئی جواب نہیں دے سکے گا پنجی پنجی بچے کڈڑ ککڑیاں پہاریاں لے لے پٹھورے نال بکریاں ساریاں مجھاتے گاواں کٹیاں وچھیاں وچھاریاں تے قبراں تو مانگ دیاں نہیں سمجھ آئی گے Practice makes a man perfect. Who are the person of Allah and the obtained anyone on the bushes for the kindness that cannot be obtained the human rights being without Allah and the guidelines of the straight path is called Muhammad, peace be upon him. That's Islam. It's Islam. It's Tawheed. It's Risalat. It's Nabuwat. And that's all anyone will be battle for the acquire of anybody without Allah and Muhammad. Hada siratu Rabbika mustaqima. That is the line of straight who called Ahle Hadith, who called Wahhabi. Manu log Wahhabi. Kaide ne Rab kare Wahhabi. ہو جاوا ایک رب سچے دیا نظرہ وچ منظور شتابی کتے در دردی کھینا در دردی کھینا کھانداراں در دردی کھینا کھانداراں متے کتے عذابی ہو جاوا ہے ایک کوئی نبی محمد میرا صلی اللہ علیہ وسلم نبی گاج کے ذرا جنہ لوٹ والے روٹی کھا دی نا ادھر گاج کے آنکھیں ہے کوئی نبی محمد اللہ دی قسم راضی ہوتا آ سنو بابا جی لکھ دے نہیں فرما دینے نام محمد اندر آنکھوں ذرا صلی اللہ ہو لو جاندے جاندے ایک نعرہ مار جائیے نام محمد عزیزی تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ نعرہ تکبیر اے بابا اجے تے نہ ہو پانی لگا والی گل 6.5 گھنٹے میں بولیا ابو بکر گرین ٹاؤن 4.5 گھنٹے میں بولیا باگڑیاں 27 بندے مینوں قتل کرنا ہے آصاب گواہ نے انہاں پگاں والیاں رب نے سارے اہل حدیث بنا دیتا محبت مصطفیٰ نے سیرت مصطفیٰ نے صورت مصطفیٰ نے عقیدت مصطفیٰ نے سخاوت مصطفیٰ نے لیاقت مصطفیٰ نے شجاعت مصطفیٰ نے معاملہ مصطفیٰ نے اسوائے مصطفیٰ نے انہاں میرے دشمنانوں اگر تسی تے وابی آندے ہو نبی وڈے پرا جنہ میں قسم رب دی گرین ٹاؤن دے لوگ شاہد نے 3.5 کہتے میں اس لفظ سے بولے ایسا تے آج بھی آنا میں صدقے جاؤں آنکھو صلی اللہ علیہ ذرا گج کے آندے ہو ہولی دیا آندے ہو ہولی دیا پدرہ جی آہدو پدرہ جی فرمان دینے ہوئے نام محمد اندر اثر اولا جے مجھے جد نام لئیے ہندی تسلا جے ہوٹ نو ہوٹ چمبن اور صدقے پیا جاؤں دا
نام محمد والا کالج نٹھار داتے لکھتا ہے پروفیسر برنارڈ شاہ امریکی لکھتا ہے the name of Muhammad is the person of the equal right of the world that cannot be obtained anybody as a specially and as a practice and as a guider and as a red and right and the black and the white without Muhammad cannot be between the throughout the break without Muhammad کائنات دے اندر رب نے سب تو پہلا شان دے لحاظ اندر سب تو آخر سب تو اول سب تو آخر میں پھر بات کہواں گا ذمہ داری نہ کہواں گا میں لیمیٹڈ کہواں گا سندن کہواں گا روایتاً درایتاً کہواں گا کہ رب کائنات نے اہل حدیثہ نو جڑا رہبر و رہنما فرمایا ہے او دے بارے او دے حسن دے بارے او دے سیرت و صورت دے بارے او دے شان دے بارے انگریز گل کہہ رہے ہیں کائنات اندر اگر کوئی ایک نمبر مرد کامل ہے تو اس کو محمد کہا جاتا ہے صلی اللہ علیہ اور پروفیسر لائل پوری نے کہا تھا لائل پوری نے ارے بابا رہنے دو میں ساری عمر جیل کٹ چھڑی نہ سائیاں نو چھڑے نے نہ سائیاں لوں چھڑے نے میں نو موت دے منہ جو رب نے بچایا اور قسم رب دی جنہوں رب رکھے انہوں میں اپنے آپ بچیاں نو لینا لگیاں بچیاں دی الحمدللہ میں اپنے درجن تو زیادہ بچیاں نو گل ودا کیتا کہ میری سیرے پھانسی آج کر کے گل پائی 2 منٹ باقی ہے جتھے تعلق ہوئے نا ساڑھا تعلق رب نہ لے تو رب دے محبوب نہ لے ساڑھا کسی اور دا تعلق میں اتھے بھی کیا سی اسا قال اللہ قال الرسول منیا کی منیے بابا تینوں منیا تیرے وڈے نو منیا نکے نو منیا آلہ نو منیا ادنا نو منیا اور تیرے قصیدے نو منیا تیرے شمس نو منیا تیرے نفس نو منیا تیرے کمالیہ نو منیا تیرے شریف نو منیا تیرے بدماش نو منیا کدی ساڑھی بھی من کے ویک اسا قال اللہ قال الرسول منیا شرک بدت والے بوتنو اسا ہتھی پنیا اور شرک چھڑ کے بدت چھڑ کے تے حصہ لیا نیکیاں دے وچ دل لگ دائے محمد دے پیران دے وچ سانو تروئی نہ پھرو اللہ کو دعا فرماؤ یار زندہ صحبت باقی پھر کتے دوڑیاں کسنا کٹا گئے سانو فرصت نہیں دے لوگو بغداد جان دی اے کوفے پٹن اجمیر نالے ملتان دی اکھاں ٹھنڈیاں نہ ہون اینا شہران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ آواز دی علامہ اقسم بہذل بلد دے تیرا بھی کو ہے دے وخا دے ہو جیا لاغا اقسم بہذل بلد وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ وَوَالِدٍ وَمَا وَلَدٍ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي كَبَدٍ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ
ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة میرا محمد صلی اللہ علیہ وسلم حضرات فخر نال پھریا کرو اچھا سر کر کے پھریا کرو ذمہ داری نال پھریا کرو جتھے ہو جا عزیز تے مشفق مناظر ہون اور جتھے اہل حدیثاں دے سٹیج نو سجان والے پھبان والے ذمہ دار ہون کدی شہید ملت ہویا کرتا سی کدی میرا شہید یزدانی ہوندا سی کدی نجیب ہوندا سی کدی میرا خالق قدوسی ہوندا سی اولئک آباؤی فجئنا بمثلہم اذا جماعتنا یا جلیل الجامع آج بھی انشاءاللہ ہم کل بھی سردار صداقت کے امید ہیں ہم آج بھی انکار حقیقت نہ کریں گے اور سنو پھر سن لو اللہ کی قسم سن لو سائی والا سا دیکھیا سیالکوٹ اساں دیکھیا شیخ اوپرے دیا جیلہ اساں دیکھیا گجرہ والے دے مہینے اساں گزارے مارا کھا دیا لوکا پیشکشاں کیتیا لوکا بڑے بڑے سامنے زر زن زمین دے ٹھیکے کیتے حافظ سیدہ مڑ جا پروفیسرہ مان جا کعبے دے رب دی قسم ہے پر افسوس جب بھی گلشن کو خون کی ضرورت پڑی تیرے تو کچھ آگے تیری پہلو قبول ہونی ایسا ہے تیری بڑی دیر نیت جب بھی گلشن ساڑھے واری روز مار دے ہو بھائی تو انہوں میرا خیال ہے حضرت دا تعارف نہیں کچھ سال پہلے تسی اخبارات اندر خبر پڑی سی کہ بھابیاں دا ایک مولوی ہے انہیں گستاخی کیتی ہے تو انہیں داڑھی دے وال چڑھ گئے نے اے بڑی جھوٹی خبر چلی سی اے نے مولانا سعید الرحمان انہاں تے توہین رسالت دا جھوٹا پرچہ سی سزائے موت ہو گئی سی جڑا حضرت تو انہوں دس رہے نے نا کہ پھانسی دا پھندہ بہ گیا صرف 2 منٹ دا ٹائم سی پھر انہوں نے دلائل پیش کیتے کہ گستاخ حسینیت تو اڑیاں کتاباں تو گستاخی ثابت کر رہی ہیں اللہ پاک دی رحمت نہ اللہ نے انہوں بچایا بہت بڑے مجاہد نے عربی اندر تقریر الحمدللہ اردو اندر الحمدللہ پنجابی اندر الحمدللہ انگلش اندر پروفیسر نے پڑھے لکھے عالم نے ذرا گفتگو سنو یہ مطلب گالے میں پراؤ ساڑھا تعلق مکے تے مدینے نال ساڑھا تعلق رب نال تے رب دے رسول نال اللہ دی قسم موتوں 2 منٹ پہلا امام کعبہ دا رکا آ گیا میری 6ویں حسنو بھی نہیں پتا شاید امام عبد الرحمن سدیس دا رکا آیا اس کھوتے دے پتر پرویز مشرف نو پورے علماء اسلامی نظریاتی کونسل بما حافظ سعید صاحب دے بما پروفیسر ساجد میر صاحب دے بما ضیاء اللہ شاہ بخاری دے بما ساڈے روپڑی دے بما میرے استاد محترم خطیب پاکستان شیخ القرآن دے بما میرے خطیب مناظر اسلام شیخو پوری دے بما نعیم بٹ صاحب دے 3 راتاں اور 4 دن بیٹھے رہے اسلامی نظریاتی کونسل دے علماء بیٹھی رہے کہ حافظ سیار ایجوکیٹر آدمی ہے انہیں 5 میں کیتے رہے رب دا خوف کرو انہیں مسلم بخاری دا حوالہ دیتا ہے انس بن مالک نے حدیث نمبر ہے صفحہ نمبر ہے کیسٹ ہے دنیا دے ہر بریلوی مدرسے پڑھائی جاندی ہے جو بندی مدرسے پڑھائی جاندی ہے تے جے انہیں نہ آلے آلے آتے بابا کا فیرہ نکشتائم جرمم ہمی کے عاشق روح ہے تو گفتائم ایسا تے کسی نے واقعی کچھ نہیں اور ایسا تے کدی ٹیم کی مار دی ہے اور ایسا تے کدی زبان بھی ڈگی نہیں کی تھی ایسا تے کدی آنکھ وال بھی نہیں پایا جب بھی گلشن
کو خون کی ضرورت پڑی سب سے پہلے یہ گردن ہماری کٹی جب بھی گلشن کو خون کی ضرورت پڑی سب سے پہلے یہ گردن ہماری کٹی پھر بھی کہتے ہیں ہم سے یہ اہل چمن ارے پھر بھی کہتے ہیں ہم سے یہ اہل چمن یہ ہمارا چمن ہے تمہارا نہیں اے میرے ہم نشی اب کہیں اور چل اس چمن میں ہمارا گزارا ارے بات پھولوں کی ہوتی تو سہ لیتے ہم اب تو کانڈوں پہ بھی حق ہمارا نہیں آواز ہوتی آسمان تو اُذِنَ لِلَّذِينَ يُقَاتِلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا قرآن سورہ حج اُذِنَ لِلَّذِينَ يُقَاتِلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا إِنَّ اللَّهَ عَلَىٰ نصرهم لقدیر کون امداد کرتا ہے اللہ اللہ نے بندہ بھی کلیا مکیوں بیت اللہ شریف ہی تو مسجد نبوی شریف ہی تو یہ 2006 دی گل شیخ عبدالرحمن سدیس نے کلیا رکا تکلیف ہے سی کہ میں پرویز مشرف نوا گیا تیری جنانی صحابہ مشرف بیمار تیری تھی دے گجرا لے آ جائے کپڑے سارے لا چھڑے جانگیا پا لوے نکی جی بنین پا لوے تے ساڑھے گجرا لے دے جی ٹی روڈ تے نسے تے میراتھن ریس کرے پھر بھی اہل حدیث غیرت مند نے انہاں دی برکی کٹی جا سکتی ہے لیکن کعبے دے رب دی قسم ہے اہل حدیث صرف او کم کرے گا جڑا رب دا قرآن کہے گا محمد دا فرمان کہے گا لو آسی میرا جرم تسائیاں ٹھوک کے ایک پیر سی پیر بھی کہڑا یا پیر منو آج دی میں کوڑی کھیڑیا یہ پیر اگلا جملہ سنا ہل جاؤ گے یار زندہ صحبت باقی God bless you forever to ever all the kindness and the best wishes الحمدللہ رب العالمین ساڑھے ویر نے محمد کاشف صاحب انہی بھتیجی ہے تے وہ جل گئی ہے گیس دے ذریعے یا بجلی دے جس طرح بھی ہے دعا فرماؤ اللہ ساری اس پوتری دوتری نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے اللہ اس بچی دے زخم ٹھیک کر دے اجڑیاں تیاں تیاں ہوندیاں نے نا ماں دی مامتا کو انہاں دا بڑا پیار ہوندا بڑا پیار اللہ دی قسم تیاں دا بڑا پیار گل یاد آ گئی آس بیٹا تیاں دی گل تو دوڑ دی مریم اتھوں کر کے دلیریاں تی سی نا تی سی دوڑ دی مریم اتھوں کر کے دلیریاں پاجنی اماں کھلیاں قسمتاں تیریاں میری گل سمجھ آ رہی یہ والی بھی گئی ہاں وجی روزہ کدو کھلنا ہے جدو 17 گھنٹے ہونے تو جے میں ٹر پیا نا تو پھر پتہ ہونا کی ہے ونجلی دی کوک سن کے کوئی اتر پہاڑوں میرے ماہی نے رخ کی دا مدینے دات سینے وچ ٹھنڈ پا گیا قسم رب دی
جے میں کتے بلے شاہ دا دربار نہ ویکھیا ہوندا پھر میں تمہیں آئی دس دا تے پھر میں آندھا اپنے دلوں جا اپنا بوتھا کر بھاری وڈی گدی والے میرا ساگ پھرے پوچھ دا بھئی مانا منہ کالیا اے میں تے الست والے روز دی منگی ہوئی اے میں تے سبقت اللہ والے رنگ وچ رنگی ہوئی میں تے او لنگنا ہے ساری ہی لنگی ہوئی تو کتے بولا سڑا تے ایمان ہی اللہ مانن نوہن جی کر دائی ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں مدینے دیاں کدی سن لے محبتاں ساڑھے کولوں ٹھنڈا پہ جانی لوں دے اندر کعبے دے رب دی قسمیں پر تینوں لوکا ہی سمجھا یو ہلکا ہوئے ہلکا ہوئے ہلکا کدی ویکھی ہی نہیں انہوں حلق بھی پیا کہ نہیں ادھر جو چاک بھی موہ نکل دی کہ نہیں انہیں کسے نو وڈیا بھی ہے کہ نہیں کوئی مویا بھی ہے کہ نہیں عزیز سیدھے لازہ لے ہو میرا یزانی شہیدہ دفدہ سی پتھر مارن والے یارا یہ کدے میرے والے آمیں قسم خدا دی میں سینے لہواں تو کدے نہ دو لگ جاؤں اور ایسا تے محبتہ وڈیاں نہیں قسم رب دی وڈیاں نہیں میرے یہاں وڈیاں وڈیاں اگر وڈے نانا ونڈ دے تے وردے آنے بات چیمہ کسے مسیتے جے سائی 17.5 گز ڈھونگی قبر پوٹ کے مٹی کٹ کے آندے لے اجے بھی کھوتا کھوئے جی ساڑی مسید صاف اللہ میں بلا کی آکھیا یاد کی آکھیا قسم اللہ دی محبتہ ونڈیاں اللہ دی قسم الفتہ ونڈیاں نے اللہ دی قسم پیار ونڈے نے اور لوکاں گالا گڑیاں مندے بولے اساں مارا کھا دیاں قاتلانہ حملے ساڑھے تے ہوئے شیخ القرآن میرے نال پنڈی پٹھیا حملہ ہویا ساڑھے تے شیخو پورے حملے ہوئے 7 حملے ہوئے چاکو وجے اجے تک کاؤ موجود نے لیکن اللہ دی قسم گل اے یا کیا سچی گل سن لے پر ہوا ہوئے سجنا سچی گل تو سن لے پر ہوا ہوئے سجنا رب الوسا کسے تو نہیں ہوں مگنا نہ نبی دی سنت نو تیرے آنکھیں چھڑنا محبتاں نے پائیاں تے سامان ٹھنڈیاں جو ٹرے آمدینے او جنت دا راہی جو کعبے نو ٹریا مقرب الہی اساں تے آکھی کچھ نہیں وہ یاد کسی نو آنجی بھی نہیں آکھیا وہ یاد کسی قسم اللہ تے کی ہویا ویستی یعنی محبت دعا کرو اللہ سے تیہنو صحت عطا فرما دے میں نہ پینا پگاؤں دیا جو پراوان دیا پینا پراوان دیا بولو پینا پراوان دیا اللہ نہ پینا نو پراوان دیا پگا بلندی توفیق عطا فرمائے اللہ نہ عزتاں بندی توفیق عطا اللہ نہ حرم اور 4 دیوالی اور چادر اور طہارت عطا فرمائے دوڑ دی مریم اتھوں کر کے دلیریاں ان شیر پورا سن لو نا مائنڈ نہ کرے آج چل میرے 100 گناہ قاضی بخشے نے کہ تو بھی بخش چڑی میں تیری ہوگی بابا دوڑ دی مریم اتھوں کر کے دلیریاں پانجلی اممہ کھلیاں نہیں قسمتاں تیریاں صدیاں اتھے انہاں دائیاں بتیریاں پر ویر نے دودھ پیتا نہیں آواز ہو دیا وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ اب بابا بڑھا بابا 40 سال ہو گئے قرآن سنا دے ہیں
60 دا ہو گئے میں ریٹائر ہونا ہی آواز آؤندی وَخَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ نَاصِحُونَ یہ آواز ہوندی ہے فَرَدَدْنَاهُ إِلَىٰ أُمِّهِ كَيْ تَقَرَّ عَيْنُهَا وَلَا تَحْزَنَ وَلِتَعْلَمَ أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ وَلَٰكِنَّ أَكْثَرَهُمْ لَا يَعْلَمُونَ میں تو یزانی شہید راجنپور راجنپور تقریر ہوئی جاتے ہیں سعید میں کہاں جی یار آج بابے خادم سے شیر سنایا نا کہ دی ٹھنڈ پھر پہندی سنا دے آج یہ نا بلوچانو سنوے بلوچا ہانیاں سنا میں تو بابے خادم دے شیر سنائے تے پھر میں اتھے مسلسل یزانی شہید نو 8 دن رکھیا اللہ اکبر اساں پہلیاں کھانا دا پانی پی کے رب دا قرآن سنایا محمد دا فرمان سنایا صلی اللہ علیہ وآلہ وسلم سید عبدالمجید ندیم چیئرمین ختم نبوت دا دیوبندیاں براہواں دا سید عبدالکریم شاہ سادے نال میرا یزدانی شہید کی کرتھلے بیٹھا ہے تے قسم اللہ دی کھال وقدہ پیا پیالہ مٹی دا پریا ہونا میں کہا جا حبیب فرمان یزدانی صاحب نے ضیافت سعید ہو میں تو چنگڑ ملے خطیب سا شیو پور تے او پیالہ مٹی دا پیارا جا پانی پیارا جا جو تو خلوص نہ کچھ ہے دیئے نا آندھنے آپ دیتا تے دودھ برابر مانگلے آتے آندھنے نا اساں پانی پیتا دعا پراواں شاہواں نے فخر کوئی نہیں شاہواں نے ٹیل لایا میری باری آئی میں آئی جنگ جی ایسا یہ 85-87 دی گل ہے and the all the color was the offer head were the rough and the black منڈے شنڈے سا چلو رب دیتے پھر جو مرضی کرے میں کھلوتا خطبہ پڑھیا میرے مول سارے ویکھن لگ پہ ایک بندہ نہ مڑ جتھے سید بابا بول جاسی وہ تھے پھر اس منڈے چھوکرے مڑ کے کرنا آؤ مڑ چلے اپنے اپنے وطنانو 2 کلے تے میں نو تو آڑی عزت دی قسم ہے تو آڑا اونا مبارک تو آڑا بہنا مبارک میرے اینا جنتیاں ہیریاں دا سنانا مبارک میں نو قسم رب دی میں ایک کوئی آیت پڑھی ہے ابا جی مرحومان دے ہوندے ہن کہ مولانا عبدالحمید صاحب سن حمید پور دے مدرسہ حمیدیہ دے وارث سنو جتھے یہ دانی شہید بھی پڑھے اسی بھی پڑھے ابا جی بھی پڑھے او آندے ہوندے سن رب نو منانا کیڑا اوکھا ہے پنجابی زبان سی نا اگر رب تو دو رکعتاں دی مار ہے اللہ دی قسم رب ساری عمر جو مرضی کر ایک باری دنوں استغفر اللہ کہہ دے آواز ہوندی ہے فاتح بقرابہا کیا میں تیرے سارے دے سارے دفتر جڑے نے گناہ والے معاف کر کے میں رحمتہ تے برکتہ تے فضل عطا فرما دیتا ہے تو کدی آ صحیح بندہ بن کے آ صحیح میرے دروازے وال آندے نے رحمت دا دریا الہی دے وگدہ ہے نت تیرا تے ایک قطر آج بخشے سانو تے کچھ کٹ نہیں جاندہ تیرا فضل کرم دی آس پچا دئی تے ٹہنی تیری ساوی جنتاں سیر کرا دیں ربا تے کیڑی آ مشکل پاری
کچھ نہیں منگدا بغیر ایک یاروں تے جدا نائی محمد پیارا دعاواں ہون انج دیا ہون پھر رب برکتہ نہ پائے اے بلا کتے لئے ہے اللہ دی قسم ہے عبدالمجید ندیم سید صاحب واہ شاہ واہ تیرے قرآن پڑھن تو صدقے جیڑی گل حقیقت انہوں مننا چاہیے سید قرآن پڑھدا سی جو آنے جی سندا رہے ہیں ٹھنڈ پا چھڑدا سی جو میرا ضیاء اللہ شاہ بخاری پڑھدا ہے اللہ برخوردار نو عمر عزیز عطا فرمائے بڑے آشان قرآن پر اسی بھی تے چنڈے سانا سائیاں دے بابے شیخ القرآن دے چنڈے سے قسم اللہ دی میں ایک کو عید پڑھی ایک کوئی عید اللہ الذی جعل لکم الارض قرارا تے بلوچاں کیا فرید جو آنا جانا کتھی اج ناتا تیریاں تے نعرے ساڑھے میرا یہ دانی شہید بیٹھا میں 4.5 گھنٹے بولے ہوں اثر تو لے کے عشاء تک ایک عیدی مارو بابیو اللہ تو سلامت رکھے تو آنا پیاری رب جو قرآن ڈالے میں نو کون جانتا ہے من آنم کے من دانم زبان یار من ترکی و من ترکی نمین تانم اللہ الذی جعل لکم الارض قرارا سن رب دا قرآن ساتھیا وَالسَّمَاءَ بِنَاءً وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ فَتَبَارَكَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ هو الحي قسم الذي هو الحي لا الہ تے میں نے یزدانی شہید یاد آئے اللہ انہا جنتا دیا سردارانو میرا ایمان ہے انشاءاللہ اللہ جنت دیا سرداران دے درجے ہو رب بلند فرما دے شعر یاد آیا تے میں بابے یزدانی نو پڑھ کے سنایا واہ یزدانی اللہ تیری قبر تے رحمت دی برکھا برسا دے نی دتا پتر ذات الہی نی دتا پتر ذات الہی نی تو تے دندی پھرے نی دعائی میری پیرا نے بوٹی نینا ایڈا ظلم گزاری ایک دل مر جائے گی اللہ باج نغیر پکاری ڈبی ہوئی تر جائیں گی تے نہیں سونا نہیں پروین بھی ہے نہیں صحیح نہ سونا اور بابا نہیں منا لیندہ کیا تھا میں نے معاف کر دے جیڑے تیریاں چولیاں پر دینی کدی پوچھئے نہ کلو جیڑے تیریاں چولیاں پر دے میں نے توجہ ہے گا اللہ دیکھیا جے پھاٹی نہ کر چھڑا جے میں جیڑے تیریاں چولیاں پر دینی پھر انہاں دے کیوں مردینی سب جھوٹیاں گلاں کر دینی پا جھوٹے آتے پھٹکارنی ایک دل مر جانا نہ بن غفلت عمر گزار تو ایتھے نہیں رہنا نہیں کدی متھا ٹیکے قبرانو
نہیں کدی حجرانو کدی شجرانو کدی زیرانو کدی زبرانو ایک بیٹھیاں رب وساری ایک دن مر جائیں گی اللہ باجنا غیر پکار دی ڈوبی ہوئی تر جائیں گی کتے یاروی نت پکانی ہے نیتن انجی حرام کھوانی اللہ سنے ہاں حق عطا فرما دے دلیل نال عطا فرما دے اسا کدی نہیں آکھیا اللہ دی قسمیں کدی نہیں دی آکھیا ساڈا ایمان ہے ساڈی دعوت ہے کدی اجے شک میں مادر حسن پیمبر آکھو صلی اللہ علیہ نہیں من دے بابا نہیں من دے جا دو جڑا راہ ڈک نہیں ڈک لے جتھے جتھے کل نہیں کل لے سن لو کائنات کے ارباب اہل حلق و اقتدار بھی سن لے صاحب زمین و سما بھی سن لے صاحب شاہ سوار بھی سن لے بیوروکریٹ بھی سن لے وزیر و وزیر بھی سن لے اپنے بگانے بھی سن لے ہمارا کل بھی ایمان تھا آج بھی ہم اپنے صداقت کے لیے زندگی کی بازی تو بڑی دور کی بات ہے اپنے وجود کے ایک ایک لوگوں حق کی صداقت کے لیے قربان کرنے کے لیے تیار بیٹھے ہیں ارے آؤ ہم سے کچھ سودا تو کر کے دیکھو ہم سے بات تو کر کے دیکھو تمہیں جب سنائیں گے کعبے کی رب کی قسم ہے تمہیں محبت رسول اور اللہ کے ذکر کی لوریاں نہ آئی تو ہمیں بھی اہل حدیث کہلوانے کا حق ہی کوئی نہیں اللہ ہم نے ایک ہی ہے پانچ تنہ میں کیا خورے آکھن لگی پیا پانچ تن نعرہ میں کہ پتہ نہیں کتوں آیا اللہ اکبر اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اللہ محبتاں عطا فرمائے اللہ صورتاں تے سیرتاں سونے دے فرمان دے مطابق کرن دی توفیق عطا فرمائے ہزار سرکاروں اور لوگوں ہزار سرکاریں قسم رب دی قربان ہوں سرکار محمد کیا کہنا صلی اللہ علیہ وسلم تے ایک میں پھر آخ دیا گا آخر یار کی ہو گئے اے میرے پاس دی کونی دی گل اے جویں جے وقت لگنا نا اس آکھنا چل پھر کرنا دے واگا نہیں ایتھے کوئی شاہ نہ رہے حافظ سعید فر انشاءاللہ میدان دانا اللہ دے فضل نال غازی بھی ہے شہید بھی ہے سب قریب ہو کے ویکھے ہیں اہل حدیثو اے اہل حدیثو اے اہل سنتو میں کلمہ پڑھ کے آکھاں گا میری آخری گزارش جے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دی قسم دے کے اللہ دا واسطہ دے کے تو انہوں گل آکھاں گا میں اس گل تو آکھاں کہ میں وہابی ہاں یا میرا پیو وہابی سی یا وہابی بابا الفضاندہ ہوندہ سی وہابیاں میرا سواریا کچھ نہیں دیوبندیاں میرا وگاڑیا کچھ نہیں بریلویاں میرا ماریا کچھ نہیں تے شیعہ میرا سواریا کچھ نہیں کوئی تعلق نہیں کسے نال کوئی بھی قسم رب دی حق قبول کیتا ہے پڑھ کے کیتا ہے سن کے کیتا ہے انہوں پھر تصدیق کر کے کیتا ہے تے میں انشاءاللہ اللہ دے فضل نال انہاں علماء دی کھیپ دی موجودگی تے گل کہنا چاہنا قیامت والے دن تہاڈا ہاتھ ہوئے گا ساڈا پھڑیا جو سانو جیسا تو انہوں سونے رب دا سچا قرآن نہ سنایا ہوئے سونے محبوب دا پیور فرمان نہ سنایا ہوئے ساڑھے تے ہردو لانتے ایتھے بھی تے اگلے پنڈ بھی تے جے پھر بھی نہ منو
تو پھر اللہ تانوں سدا خوش رکھے، اللہ تانوں ہدایت دے۔ اے نہیں جے ہونا، کدی نہیں جے ہونا کو راتی کر لے جنانیاں کٹھیاں کر لے، عورتاں نوں کٹھیاں کر کے گمراہ کرے نا۔ اوے سونے ہو تسی مبلغ ہو، نہیں میری دھیو، نہیں میری بھینو، نہیں میری ماں، تسی بھی مبلغ ہو، مبلغہ بنو۔ لوکی تے جھوٹیاں دعوتاں، جھوٹیاں ملاداں کر کر کے گھر عقیدے گواندے نے پے، گھراں دے گھر گواندے نے پے۔ تہاڈے کول تے حق ہے، اسی نہیں مندے۔ بابے امام دی گواہ وی لکھیا سی، لال دی بشیرہ جیڑی ہاڑ وچ موئی سی۔ اے دین نہیں ساڈا، اے ساڈی شریعت نہیں۔ لال دی بشیرہ جیڑی ہاڑ وچ موئی سی، کار دی سی مسئلے قرآن بڑی ہوئی سی، سارے پنڈ وچ بہ گئی اس دی تروئی سی، مولوی تے پیر انہوں ڈکدا نہ کوئی سی۔ آکھے گا میرے آصف نوں جا کے پھپی صحیح نہ نو آنے تو کی لگی سارے ملے دے بال گوارن جیسے صحیح آکھے اور جانا کی تھی ادھر آ ہٹ کے آ ذرا تینوں دسیے۔ لال دی بشیرہ جیڑی ہاڑ وچ موئی سی، کر دی سی مسئلے قرآن پڑھی ہوئی سی، سارے پنڈ وچ بہ گئی اس دی تروئی سی، مولوی تے پیر انہوں ڈکدا نہ ایڈی حاجن تے کیتا کی سو چھاڑے آئی بندے نو آنکھیں لگ ماند، چھاڑے آئی بندے نو نہیں سمجھائی نہیں جی آئی پوڑیو پنجیو، چھاڑے آئی بندے نو آنکھیں لگ وس دی اولاد والی، چھاڑے آئی بندے نو کون چھاڑ دیاں، چھاڑے آئی بندے نو آنکھیں لگ ماند، اللہ انہوں اپنے بہشت وچ تھاند۔ اوہ یہ ہو جی بیٹھے جاندیاں نے بولو اے ہو جا دین سانو وارا۔ سینا تے جینا دو میں ہویاں نے کٹھیاں، واہ بابا سمسام اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اچھا پراؤ یار زندہ صحبت باقی۔ اللہم ان الحمدللہ والصلاة سناؤ ایک گل دا جواب دیو۔ آتے نے سپیکر بند کر کے ویل لاؤ بڑھا ہوا تو میری آواز تو اللہ چوکھی انشاءاللہ اللہ کا سوال گالے وے سیانے آندے نے انہ ونڈے شرینیاں موڑ موڑا اپڑے انہوں اساں تو اٹھنال شام تو لے کے نہ رات دیکھ بھی تک روندنی مارے جو ساڑھی باری کسے آن نہیں دیتی آن دیتی کسے تو پھر ہونا علامہ شہیدہ جو دیکھانا حقوق ملتے نہیں حقوق چھینے جاتے ہیں۔ آج سائیاں کھوئے نہ مرد بن گئے کوئی ہے جو کسے جی کھوئے سینا تے جینا دو میں ہویاں نے کٹھیاں۔ اللہ باب سمسام دی قبر تے رحمت نازل فرما وہ دی قبر تے رحمت دی برکھا برسا دے۔ اللہ جنہیں بھی فوت ہو گئے نے انہوں نے یہ قبرانو نا دوزخ دیاں گڑیاں تو محفوظ فرما لے جنت الفردوس دیاں بہاراں تے باغیچے تے ایسی لا دے تے سانوں جدوں کی تے وقت آیا نا تے اللہ سونے ہاں دنیا ساری جو تیرے گناہگار بندے ہوں سانو پورا کو مدینے دی مٹی تے شہادت دی موت عطا فرما دیں اسی کچھ نہیں ہوں منگ دے مالکہ تیرے تراضی ہوں حسینہ تے جینا دو میں ہویاں نے کٹھیاں راجن تے پاگن دعاں پائیاں نے ہٹیاں دال بازار والیاں آئیاں نے کھٹیاں تے چلو نی فیر بہاری اختر دی بیوی جیڑا سوٹ منگایا ہے اے لاکھ روپیہ لگا اجے سلمانہ آیا ہے ویا کتیاں دا کھپن سانو تروئی عطا
بتایا وے ہائے ہائے ساڈے نصیب چنگے ہائے ہائے میں مر گئی نہیں کدی ہویا اچھے آ جائے سالا کدرے سوران پیت وے مر جاندی بے بے سس بندہ کمزات وے تے روندے نے جم دیا دائی آپ پھینی دی عورت واہ بابا سبحان اللہ اے پھینی دی عورت ایک ساڑھے پچھواڑے ماشاءاللہ ماشاءاللہ یارو یارے ایک سونن جاوے کی جائے پھینی دی عورت ایک ساڑھے پچھواڑے چوڑے سو بھل نالے لمکے ہوئے کل پارے ویخ کے منڈے کہندے چوڑیل انو سارے پر کھسے میں نو کرسی تو اترن دیندہ نہیں میرے ککھنی دیا جاوے تیرا شاللہ اللہ تعالیٰ معاف فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربا سونے جننے بھی بیمار نے انہوں نے شفاواں دے دے میری جماعت دا ہیرا میری جماعت دا سونا سرتاج مٹھا تے مٹھا میرا ماہی میرے حنیف ربانی نو اللہ سونے جلدی تو جلدی شفاواں عطا فرما دے میرے عبدالرؤف نو آزاد فرما دے اللہ میرے عبدالجبار شاکر نو آزاد فرما دے میرے یوسف بسروری نو جویں کدی پرانی تولتے آمدہ ہوندہ سی اللہ نو اسے طرح حق بیان کرن دی توفیق عطا فرما دے اللہ علماء ذی وقار دے اجرے قافلے تیرے دین دی طرف روان دوانے اللہ انہاں نو حفاظت عطا فرما صحت تندرستی والی زندگی عطا فرما جتنے دوست احباب جتنے بھائی اور پہنا جتنی ماما اور تیاں جنہیں پہ اور پتر بیمار نے اللہ سونے اسی روحانی بھی بیمار ہوں جسمانی بھی بیمار ہوں سانو شفاواں عطا فرما دے ساریاں پریشانیاں دور کر دے تو جے کہ دا جن نہ نکلے تو میں حاضر ہاں انشاءاللہ انج کر کے پھڑاں گا تو جن اٹھے جا کے بیجے گا اللہ نے فضل اللہ سونے ساڑھے گناہ معاف فرما دے ساڑھے ماپے بڑے ہی گناہگار سانی ساڑھے ماپے بڑے ہی گناہگار سانی ساڑھے ماپیاں نو جنت الفردوس عطا کر دے اللہ کو دعا فرماؤ ساڑھے ماپے نو اللہ جنت دے دے تے قسم اللہ دی اوہ فوت ہویاں دے بعد اوہ جڑے پیارے ہوندے نا فوت ہویاں دے پیارے فوت ہون والے دے پیارے او ہوندے نے جڑے چنگے کم کردے نے تے او جڑے اتھے بیٹھے نے فوت ہوئے انہاں نو رب بندہ لو پلا ہو جائے پہلو ہونے والے ہو تواڈے نیکاں نیک عمل کیتے نے جاؤ میں تانوں بھی جنت دے دیتی تے تواڈے پچھلیاں نو بھی جنت عطا فرما دیتی اللہ سانو اپنے پیارے فوت ہویاں دے بعد انہاں دے ہر نیک عمل تے چلن دی توفیق عطا فرما تے تو تے مالک ہے دس ہاں تیرے کو نام منگی کتھے جائیے کوئی دربار ساڑھا کالے امتحان لینا ساڑھے کولوں کچھ ہے ہی ساڑھی ساڑھا تے ماں نہیں تیرے تے ہی آئی تے سب کچھ ہی تیرے تے سٹ بیٹھی ہوں تے ان سانو پریشان تے نہ کر نہیں تے میں منگا تروڑ چھڑوں گا جی تو می نہ پایا تو ویل نہیں اللہ سونے اسی بڑے گناہگار ہوں جنہاں نو اولاداں نہیں نہ دتیاں انہاں دیاں چوریاں ہریاں فرما دے اللہ جنہاں نو نہ نریاں تیاں دتیاں نے پتر عطا فرما دے جنہاں نو پتر دیتے نے تی دی لوڑ تے اللہ انہاں نو شرافتاں عزتاں حیاواں نے تی عطا فرما دے اللہ اے ساڑیاں تونا مسیاں کر دے اللہ ساڑیاں تونا مسیاں کر دے اللہ سانو کھانڈے گھیر رل کے دنیا دیاں حسین نزاکتاں شرافتاں
عزت عطا فرما دے ربا سونے بڑے ہی مقروض ہاں دنیا دے بھی مقروض ہاں تیرے بھی مقروض ہاں سانو قرضہ لان دی توفیق عطا فرما چل ساڑیاں پلا شلا نو نا مار ٹھڈا شڈا تے سانو نا کی آندے نو کبے نو لت وارا آ جائے سانو کو لت مار دے ربا شفقت علی اسی تیرے مخلص بندے بن جائیے سانو اپنی توحید تے قائم رکھی نبی دی سنت تے جان دین دی توفیق عطا فرمائی تے اللہ سونے جنہیں بھی نیک ٹر گئے نے صحابہ کرام تو لے کے اہل بیت عظام تو لے کے تابعین تبع تابعین تو لے کے امامان دین محدثین تو لے کے مفسرین حکماء علماء اولیاء قیاس صلحاء اذکیاء تو لے کے آج تک جنہیں فوت ہو گئے نے انہاں تے رحمت دی برکھا برسا دے گناہ معاف فرما دے اسلام دا بول بالا کر دے ہاں سن سلوک دے چڑھ ربا بے ایمان شیطان اج کئیاں شکلہ ہی ساڑے خلاف ہویا ہے سانو سلوک عطا کر دے سانو محبت عطا کر دے تے جڑا بے ایمان چوری سن لاندا ہے نا اللہ انہوں اپنی پا دے تو ہر شے تے قادر ہے نا انہوں اپنی پا دے ہاں تیرے واسطے کیڑی مشکل ہے تے ایس ملک نو امن دا گہوارہ بنا دے تینوں بھی تے پتہ ہی ہے نا آج تک ملک ہے جڑا تیرے نا تھا اثر لیا کیتا ہے باقی دنیا تے جننے ملک نے وہ ہور طریقے نال آزاد ہوئے نے آج جڑا ہی نا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ محمد رسول اللہ تیرے نام نہ لے آئی صلی اللہ علیہ وسلم تے تو اپنے نام کی طرف آپ ہی رکھنا آنا جا عبدال مطلبہ آپے گھر جا اپنے اوٹھ لے جا میں جاننا تے میرا گھر جاننا میں نہ کٹیاں بریاں نو ویہ نہیں رہنا ہے کدے کو حرام دینا تے رب نے انہاں حرام دیاں بوٹیاں کر چھڑیاں جنہاں نے میرے رب دے گھر نو چھیڑیا تے جیڑا اللہ دے دیتے ملک نو چھیڑے گا اللہ نو بچائے گا نہیں تے جنیاں کو چولاں اسی مار دیں نا جنیاں کو چولاں اسی مار دیں اسی تے اس ملک دی حکمرانی کرن دے قابل ہی نہیں پھر بھی وہ ساڑھے تے رحمت کری ہوں گا اسی پھر بھی شکریہ ادا نہیں کر دے اللہ سانو شکریہ ادا کرن دی توفیق عطا فرما تے تیرے کے ترلائی تو بڑا ہی بے پرواہ ہے اللہ کل شین قدیر ہے آج جنہیں بیٹھے ہیں نا اللہ سانو سارے انہوں 5 وقت دا نمازی بنا دے اللہ سانو نمازی بنا دے اللہ سانو 5 ویلے جماعت نہ نماز پڑھن دی توفیق عطا فرما اللہ سنت دے مطابق پڑھن دی توفیق عطا فرما ہاتھ سینے تے بن کے امام مرسود فاتحہ پڑھ کے رفع اور یدین کر کے امین اچھی کہہ کے تے پھر سنت دے مطابق آہستہ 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 شیخ بیٹھے نہیں تو کدی سبحانک اللہ پڑھ دا آکھے نا کدی اللہ رب عنی اللہ ذکرے کا و شکرے کا و حسن مسمحیدی روایتی عبادت کا تو ایک کلمہ پڑھ لے تیرا بسمان تو اندر سونیا اس بندے نو آگ تو جانتے میں جانا گا ایدہ سواب اینا کو دیاں گا کہ جنت کسے اور نو عطا ہی نہیں کرا گا وہ تے ایک کلمہ دا مول پاندہ پر کو ہوئے صحیح تائیں دھیان دینے جرا پار ہوئے زوروں ود بیبا اس پار نو کدے اٹھاویے نا تے جے کر ہوئی ہے نا توڑ نبان جو کہ گیت کدے بھی پریم دے گاویے نا تے کرلی بن کے نا اکان دی بہ رہیے ایمیں ستڑے ناگ جگاویے نا اللہ سونے سانو ہدایت عطا فرما دے سانو ہدایت عطا فرما دے میرا ویری آسر ربانی یزدانی حبانی جو بھی میرا ویر ہے اللہ میرے سونے پتر نو ہیرا جا پتر عطا فرما دے اللہ وارثنی ویارثنی ویارث من آل یعقوب یارثنی ویارث من آل آصف وجعلہ رب رضیہ اللہ میرے آصف نو ہونہار بیٹا عطا فرما دے جنہ پراوان پتر نہیں دیتے عطا کر دے جنہ پہنا دیئے چوریاں کھا لینے انہاں نو دے دے ساڑھے کلوں ساڑھے جرم ساڑھے گناہ گنن دے قابل ہی گنی ہوں معاف فرما دے معاف فرما دے معاف فرما دے اگوں واسطے سنو بندے دا پتر بنا دے اپنا مطیع غلام بنا دے اور اللہ جدو آخری وقت آوے وہ تو ایمان تے اسلام دی موت عطا فرمائیں توحید سنت تے موت عطا فرمائیں خوشی علی موت عطا فرمائیں میں پجدہ پھرا ہاں میں ونگا تاکہ تے گلی پڑتا پھرا نے سیو نہیں دیکھو میریاں ونگا نہیں میرا ماہی میرے تراضی ہو گیا سنوی ہو جی موت عطا فرما دیں مدینے اندر مٹی دے دیں شہادت دی تے بقی الغرقد جنت البقی نہیں آکھی دا کدی قبرانو بھی جنت آکھے
جنت البقی نہیں آکھی دا، بقی الغرقد کہی دا، اللہ اوتے سانو دفن واسطے مٹی عطا کر دے، محبوب دا ساتھ عطا فرما دے۔ ایک طرف ہے جہنم، منکر کو گھورتا ہے، نظریں جمی ہوئی ہیں، میزان کا بلارا، ارے اب کس طرف کو جائیں، کس کو سنائیں دکھڑا، مشفق کو ہی بتا دے، جو شافی بنے ہمارا وہ آ گئے محمد صلی اللہ علیہ وسلم، براق پہ سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ میرے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت، میرے نبی کا چہرہ پہنا ہوا ہے جس نے نوری لباس سارا، وہ سید ملائکہ کا جبرائیل فرشتہ تھامے ہوئے ہے باغے، دیکھو عجب نظارہ، جنت کو جا رہی ہے مرشد کی یہ سواری، اب کر دیں گے سفارش ان سب کو، بخش دے غفارہ۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ صلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ سیدنا و مرشدنا و حبیبنا محمد وعلی آلہ و اصحابہ و اہل بیتہ اجمعین برحمتہ۔